سرکار نے چادر تھلے بھی چھائی تے ماں نو اتے بٹھایا سرکار ماں دے نال گلاں کر دے نے میرے آقا ماں نال گلاں کر دے نے ماں بھی روندی ہے تے میرے نبی بھی روندے نے ماں بھی روندی ہے تے میرے نبی بھی روندے نے او لوکو ماں بھی روندی ہے او میرے نبی بھی روندے نے میرے نبی دی آنکھاں جی آنسو آئے نے میرے آقا فرمایا عرض کی دی اماں ذرا جلدی آ جایا کرو اماں کدی کدی منو مل جایا کرو میں محمد دا بھی دل کر دے میں تے زمانے دے دکھ وڈان آیا میں تے یتیماں نو سینے نال لان آیا اماں جنہ دا کوئی نہیں میں تے انہاں نو بھی سینے نال لان آیا اماں پر میرا بھی دل کر دے کوئی تے ہووے جڑی محمد نو بھی پتر کہہ کے بلائے محمد اپنے دکھ اپنی ماں نال ونڈ لیا کرے قرآن مجید برہان رشید اگر انہوں پڑھ کے ویکھیا جائے تو قرآن پاک دا اگر بندہ ترجمہ کرے قرآن پاک دی تفسیر پڑھے اور قرآن پاک دے نال بندہ لگاؤ رکھ کے اللہ دا کلام پڑھے تو ایک نہیں قرآن دے اندر کئی ایسے مقامات نے جتھے تو انہوں عظمت والدین دے پرچم لہران دے ہوئے نظر آن گے اللہ کریم نے قرآن مجید دے اندر ماں تے باپ دے مقامات نو بیان کر دے ہوئے ہیں مختلف جگہ تے اللہ کریم نے ماں باپ دی شانہ بیان کی تھی نے حضرات جیڑی آیا کریمہ میں آپا باپ دے سامنے تلاوت کی تھی اللہ پاک نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فرمایا اے پیارے محبوب صلی اللہ علیہ وبارک وسلم او ویلا یاد کرو جدوں اسا پختہ وعدہ لیا وعدہ کنہ کولو لیا وعدہ لیا اولاد یعقوب کولو بنی اسرائیل والے کولو وعدہ لیا وعدہ اللہ نے کیڑا لیا اللہ نے فرمایا کہ لا تعبدون الا اللہ کہ اللہ تو علاوہ عبادت کسے دی نہیں کرنی یعنی اللہ تو علاوہ کسے بت نو نہیں پوجنا اللہ تو علاوہ کسے آگ نو نہیں پوجنا اللہ تو علاوہ کسے دنیا دے کسے بھی چیز خلق ہوئی نو پوجنا نہیں سورج دی عبادت نہیں کرنی سورج دی پوجا نہیں کرنی عبادت دے لائق ایک کوئی ذات ہے جڑی اللہ رب العالمین دی ذات ہے نال ہی اللہ پاک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا تے اپنے ماں تے باپ دے نال چنگا سلوک کرنا ہے یا اللہ لبے گا کی فرمایا جڑا اپنے والدین دے نال اپنے بڑھے باپ دے نال بڑھری ماں دے نال اپنی ماں باپ دے نال چنگا سلوک کرے گا وہ دیتے اللہ بھی راضی ہو جائے گا تے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا بھئی جڑے بندے اس گل تے بولے انہوں دی کیا بات ہے جڑے اپنے ماں باپ دی خدمت کرن خدمت اپنی ماں باپ دی کرن تے رضا اللہ دی لب جائے حضرات ایتھے ایک سوال پیدا ہوندے ہے کہ جتھے اللہ کریم نے اپنی عبادت دا ذکر کیتا ہے نا اپنی عبادت دا چاہی دا سی کہ اللہ نے نماز دا اگر ذکر کیتا ہے تے نال اللہ روزے دا ذکر کردا اللہ زکات دا ذکر کردا اللہ حج دا ذکر کردا اللہ عمرے دا ذکر کردا دیگر عبادات الہیہ دا تذکرہ کیتا جاندا سوال ہے کہ مالک جتھے تیری عبادت ہے نال ہی تو ماں باپ دی عظمت بیان کیتی ہے ماں باپ تے شان تے مراتب تے مقام تے درجات تے بلندیاں بیان کیتیاں نے تے یا اللہ اے سمجھ نہیں آئی تے اللہ نے فرمایا جی میں میری ذات بے نیاز ہے نا میں تینوں بے نیاز ہو کے پالنا پاویں مینوں کو مند ہے تے میں تد بھی پالنا پاویں کو نہیں مندا تے اللہ پھر بھی پال دے کو اللہ دی نماز پڑھ دے تے اللہ پھر بھی پال دے اگر کو بے نمازی ہے تے اللہ بے نمازی نو بھی پال دے اگر کو روزے رکھ دے تے اللہ روزے دار نو بھی پال دے اگر کو روزے نہیں رکھ دا تے اللہ انہوں بھی پال دے اگر اللہ دا کوئی نافرمان ہے تے اللہ انہوں بھی پال دے جڑا اللہ دا فرما بردار ہے اللہ انہوں بھی پال دے تے فرمایا جی میں تینوں بے نیاز ہو کے پالنا نا فرمایا تیرے ماں پیو بھی تے تینوں بے نیاز ہو کے پال دینے نا جنہوں اپنے ماں باپ دے نال پیارے اپنی امی ابو واسطے کبھی حضرہ سبحان اللہ سجے کھبے ویکھو کیڑا بختہ والا بندہ جڑا اپنی امی ابو واسطے سبحان اللہ کہہ سکتا ہے اسٹیج اللہ دے کوئی پابندی نہیں سارے آنکھوں حضرہ سبحان اللہ جنہوں اپنے ماں باپ دے ماں نے نا کہ میرے ماں باپ نے ساڑی اچھی تربیت کی تھی اچھا پڑھایا لکھایا اور ساڑی تربیت دے اندر کسے چیز دی کمی نہیں آن دیتی میرے آقا نے فرمایا نیک اولاد والدین واسطے صدقہ جاریہ ہے نیک اولاد ماں باپ واسطے صدقہ جاریہ ہے حضرات اگر نیک اولاد انج کر کے ہاتھ چک کے دعا کر دیئے نا تے اللہ رب العالمین او دے والدین دی قبراں تے اپنی رحمت دا نزول فرما دیتا ہے ماشاءاللہ اج دی اس عظیم محفل میلاد دے اور ایصال و ثواب دی محفل دے بانی نام کی ہے جی
ظفر اقبال صاحب، ناصر صاحب اور دیگر انہاں دے برادران جنہاں نے اپنی والدہ مرحومہ مغفورہ دی روح نو اے سال و ثواب دی خاطر اللہ کریم انہاں دی والدہ دی قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ میرے تو قبل علامہ صاحب خطاب کردے سن پہ، دیگر علماء مشائخ تشریف فرما نے، انہاں نے دیکھو نا انہاں دی والدین نے بھی انہاں نو احسان عطا کیتی، اگر چاہندے تے کوئی دنیا داری دا کم سکھا دیندے، لیکن ماں تے باپ نے چاہیا کہ ساڈا پتر او ہوے جڑا دنے بھی نبی پاک دا نعرہ مارے تے راتی بھی نبی پاک دا نعرہ مارے۔ تو ماں باپ اپنی اولاد دی اچھی تربیت کر دیں۔ حضرات سوال ہے کہ یا اللہ جتھے تو عبادت دا ذکر کیتا ہے نال ہی ماں باپ دا ذکر کیتا ہے، تے فرمایا ماں باپ بھی تینوں بے نیاز ہو کے پال دینے، اماں تے ابے نوں اے کوئی لالچ نہیں ہوندا کہ انہیں وڈیاں ہو کے ساڈے آنکھیں لگنا ہے یا ساڈے موڈے نہ موڈا جوڑ کے کھلوے گا یا ساڈے بڑھاپے دا آسرا بنے گا، نا ماں پیو نوں اے کوئی لالچ نہیں ہوندا۔ ماں تے اتنی مہربان ہوندی ہے کہ جدوں ماں دے کان وچ ڈاکٹر یا دائیا یا نرس صرف اتنا کہے نا کہ بی بی تینوں مبارک ہوئے، اللہ تینوں تھی یا پتر دوے گا، تے ماں نو بن ویکھے ہی اپنے پتر نال پیار ہو جاندا ہے۔ تسی بولتے نہیں پے سبحان اللہ بھائی، اچھی بولو ذرا سبحان اللہ۔ میں دعا کرنا جڑا اچھی جی سبحان اللہ فرمائے اللہ انہوں اسے سال ہی مدینے لے جائے، تے جڑا دو میں بادو چوک کے بولے اللہ کرے کسے محفل تو اللہ عمر دا ٹکٹ عطا فرما دے، تے ہون جڑا دو میں بادو چوک کے بولے جڑا بادو نال لے کے آیا انشاءاللہ کدی اس بادو نو فالج دا اٹیک نہ ہوئے، جڑا میرے نبی دے ناتے اٹھ جائے۔ حضرات ماں تے باپ دا وجود ہے کہ جنہاں نو اپنی اولاد تو کوئی لالچ نہیں، کوئی تما نہیں، دنیا دے اندر ہر پیار بے وفا ہو سکتا ہے لیکن ایک ماں دا پیار بے وفا نہیں ہو سکتا، ایک باپ دا پیار بے وفا نہیں ہو سکتا۔ ماں پیو نو اس گل نال کوئی لالچ نہیں کہ ساڈے واسطے کی کر دینے، ساڈے واسطے کی کمایا، نا ماں باپ نو ایک کوئی لالچ ہے، پتر پاوے کوجا ہوئے، پاوے کملا ہوئے، پاوے سونا ہوئے، پاوے سجاکھا ہوئے، پاوے دنیا دا عالم ہوئے یا ان پڑھ ہوئے، جس بھی ہوتے تے فائد ہوئے، ماں تے ماں ہی ہوندی ہے، وہ آندی ہے میرے پتر جیا نہ کوئی آیا تے نہ کوئی آنا ہے۔ ماں اپنے پتر نال اینا پیار کر دیئے، اینی محبت کر دیئے، حتیٰ کہ ماں دے پیٹ جو بچہ آ جائے نا 8 یا 9 ماہ، جتنے بندے تسی تشریف فرماؤ، کسے بندے دے پیٹ دے نال اگر کوئی وزن والی چیز بن دیتی جائے تو انہوں کیا جائے 4 قدم چل، تو تھوڑے جے قدم چلن تو بعد بندہ پریشان ہو جائے گا، تو کہے گا یار میرے کو چلیا نہیں جاندہ، اے وزن ہے میرے کو چلیا نہیں جاندہ۔ اس ماں تو صدقے جاواں جڑی 2 دن 4 دن 5 دن ہفتہ نہیں 8 9 ماہ اپنے شکم دے اندر اپنے بچے دی پرورش کر دیئے، تو جدو شکم جو نکل کے باہر گودی چاندے تو چک کے زمین تے نہیں مار دی، چک کے سینے دے نال لگا لیں دیئے، تو منہ متھا چم دیئے، تو چم کے کہہ دیئے یا اللہ اے میرا سکون ہے، اے جنہ راضی ہوئے گا مالک میں اونہ ہی راضی ہو جاواں گی، ہاں جنہ اے راضی ہوئے گا میں اونہ ہی راضی ہو جاواں گی۔ اگر تسی سبحان اللہ فرماؤ تو میں قرآن پاک دی آیت پڑھنا چاہنا۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمایا کملی والیا، ماں داغ دے کاجل والیا، تغا دے سرمے والیا، مکے والیا، مدینے والیا، حامیم دیا کڈلا والیا، یاسین دیا سیریا والیا، علم نشرا دے سینے والیا، مکے والیا، مدینے والیا، اعلان فرما دے، آرڈر لا دے کہ جڑا چاہتا ہے او دے تے اللہ بھی راضی ہو جائے، اللہ دا رسول بھی راضی ہو جائے، نبی بھی راضی ہو جائے، تے خدا بھی راضی ہو جائے، جڑا چاہتا ہے میرے تے ماں باپ راضی ہو جان، فرمایا جڑے تے او دے والدین راضی ہونگے او دے تے خدا بھی راضی ہے، مدینے والا مصطفیٰ بھی راضی ہے۔ فرمایا جن نے ماں نو راضی کر لیا، جن نے اپنے باپ نو راضی کر لیا، جن نے ماں دی خدمت کر لئی، جن نے بڑھے بیڑے ماں دے نال پیار بھرے جملے بول رہے، میرے کملی والے فرمایا اے میرے غلاموں تہاڈی ماں دا یہ مقام ہے کہ تہاڈی ماں دے پیراں دے تھلے رب نے جنت رکھ دتی ہے، ہن تیری فرضی ہے تو ماں دی خدمت کر کے رب دی جنت لے لے، یا ماں دی نافرمانی
نافرمانی کر کے رب دی جہنم لے لے یہ تیری مرضی ہے جڑا چاہندا ہے میں جنت وچ چلا جاواں پیر اپنی ماں دے دھو کے پی لوے رب جنت دے سواد دے چھڑے گا رب جنت سواد دے چھڑے گا حضرات اگے چلیے میرے نبی نے فرمایا اے جڑا چٹی داڑھی والا بابا ہے جنہوں اللہ نے باپ ہون دا مقام عطا کیتا آج کل دا نوجوان ٹک ٹاک چلا کے سوشل میڈیا چلا کے آج کل دا نوجوان کہندا ہے بابا تو وڈیرا ہو گیا ہے بابا تو دنیا دار نہیں رہا بابا دنیا بڑی ترقی کر گئی بابا تو وڈیرا ہو گیا ہے تینوں زمانے دا پتہ نہیں لگدا تینوں دنیا دے نال چلن دا پتہ نہیں لگدا حضرات توجہ فرمایا جے اے جڑا چٹی داڑھی والا بابا ہے میرے آقا نے فرمایا جڑا جنت وچ گھر والا دروازہ چومنا چاہندا ہے اپنے پیو دا متھا اے پروٹیاں دے درمیان وچ چوم لوے انجی سمجھے جویں میں رب دی جنت دی چوم لئی ہے باپ دا اے مقام ہے باپ دی اے شان ہے کہ جڑا اے پروٹیاں دے درمیان تو باپ دا متھا چومے نا وہ انج سمجھے میں باپ دا متھا نہیں چومیا میں رب دی جنت ہی چوم لئی اج کل چٹیاں داڑھی والے بابے جڑے نے نا اے تشریف فرمانے میرے مجمع دے اندر بھی انہاں نو اج کل دا نوجوان کہندا بابا دنیا بڑی ترقی کر گئی لوگ بڑے کامیاب ہو گئے لوگ تے پریکٹیکل ہو گئے بابا تم وڈیرا ہو گئے بابا تینوں پتہ نہیں لگدا لوکاں نال گل کیویں کرنی ہے حضرات میں اکثر اپنی تقریراں وچ جڑے بندے سوشل میڈیا تے میرے خطابات سن دے نے نا اکثر میں تقریراں وچ گل کرنا ہوندا کہ جنہ ویڑیاں وچ بابے نہیں نہ ہوندے انہاں ویڑیاں وچ خوشیاں نہیں ہوندیاں ہاں پریکٹیکل کر کے دیکھ لو اللہ تعالیٰ تو انہوں عزت دوے کوٹھی دوے بنگلہ دوے گڈی دوے شہرت دوے عزت والا نام دوے تے چاچے تائے ایک پلیٹ وچ کھانا لے یار دوست سجن بیلی سارے سڑ کے سوا ہو جاندے نے ایک چٹی داڑھی والا بابا ہوندا جڑا اینج کر کے ہاتھ چک کے دعا کردا یا اللہ میرے پتر نو میرے نالوں بھی بہت کامیاب کر دے اکثر گل بیان کرنا میں ایک جگہ تے تقریر کرنے گیا تے جس طرح آج چودھری صاحب دی والدہ دے ختم تے سی آئے ہیں انجی گجرات دے علاقے میں ایک جگہ تے تقریر کرنے گیا اسی گڈی واڑ کے نا اندر کیتی نا تے ایک وڈیرے جے بابا جی جڑے اٹھ کے نا باہر آئے انہاں کو صحیح طرح چلیا بھی نہیں سی جاندا پیا ہاتھ بھی کمدے سن پے میں بابا جی نو کلاوا ماریا جفا ماریا تے میں کہ بابا جی کی گل ہے آ کے میرا استقبال کرن آئے ہو تے بابا جی انج کر کے سینہ چوڑا کر کے نا تے مینوں کہندے نے قاری صاحب اے جڑی کوٹھی ہے نا اے میرے پتر دی ہے تے میری اکھاں چ آنسو آ گئے کہ واہ بابا تینوں اپنے اولاد تے کنا مان ہے بابا ان سینہ چوڑا کر کے کہندا قاری صاحب اے جن نے تانوں بلایا نا اے میرا پتر ہے تے میری بڑی خدمت کردا ہے حضرات جدوں پیو راضی ہوندا ہے نا تے عرشہ والا خدا بھی انج راضی ہوندا ہے اللہ دنیا تے بھی عزت دیندا ہے اللہ قبر وچ بھی عزت عطا فرما چھڑدا ہے جی اس واسطے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرمانے نے ماں میرے تے اے یارو سرن گاخو وے تے ویر مرے تے ویڑا ویلا ٹر جاونے جدو پا محمد ادن اجڑ جاندا جے میلا ٹر جاونے جدو پا محمد ادو اجڑ جاندا جے میلا دنیا والیوں جدو عید آ جائے شبرات آ جائے خوشی دا کوئی دن آ جائے میں ایسے لوگاں نو ویکھیا ہے جدو عید دی نماز دا وقت آ جائے لوکی اپنے یاراں سجنا دے نال اپنے رشتہ داراں دے نال اپنے عزیز و اقارب دے نال لوکی عید دی نماز پڑھن جاندے نے جدو عید دی نماز پڑھ لین لوکی اپنے یاراں نو عید ملدے نے لوکی اپنے سجنا نو عید ملدے نے لوکی اپنے رشتہ داراں نو عید ملدے نے
ਲੋਕੀ ਚਾਚੀਆਂ ਤੇ ਤਾਇਆਂ ਨੂੰ ਈਦ ਮਿਲਦੇ ਨੇ ਗਲੇ ਲੱਗਦੇ ਨੇ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਂਦੇ ਨੇ ਪਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਾਲਿदैन ਕਬਰਸਤਾਨ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਣ ਜਾਣ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਾਲਿਦਾ ਕਬਰਸਤਾਨ ਚਲੀ ਜਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਾਂ ਵਿਛੋੜੇ ਪਾ ਜਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਵੇੜੇ ਸੁੰਝੇ ਕਰ ਜਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਚਲੀ ਜਾਏ ਉਹ ਈਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਖੁਸ਼ੀਆਂ ਨਹੀਂ ਮਨਾਉਂਦੇ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਦੇ ਆਪਣੇ ਅਜ਼ੀਜ਼ੋ ਅਕਾਰਬ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲਦੇ ਕਬਰਸਤਾਨ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ ਕਬਰਸਤਾਨ ਜਾ ਕੇ ਕਬਰ ਨੂੰ ਕਲਾਵਾ ਮਾਰ ਲੈਂਦੇ ਨੇ ਜੱਫਾ ਮਾਰ ਲੈਂਦੇ ਨੇ ਮਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਸਿਰ ਰੱਖ ਦਿੰਦੇ ਨੇ ਬਾਪ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਦੇ ਨੇ ਕਬਰ ਵਿੱਚ ਕਬਰ ਸਿਰ ਵਾਲੇ ਪਾਸਿਓਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਦੇ ਨੇ ਆਪਣੇ ਪਿਓ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਜੱਫਾ ਮਾਰ ਲੈਂਦੇ ਨੇ ਮਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਬੱਲਬ ਰੱਖ ਦਿੰਦੇ ਨੇ ਤੇ ਰੋ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਨੀ ਅੰਮਾ ਜਦੋਂ ਦੀ ਛੱਡ ਕੇ ਗਈ ਏ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਲਾਡ ਨਾਲ ਬੇਟਾ ਕਹਿ ਕੇ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ अम्मा जदों मैं घरों बाहर जाना अम्मा तुसा मैनू दुआवां दे के टोरना अम्मा तुसा मेरे वास्ते दुआवां करनियां जिदन दे छोड़ के गए हो अम्मा साडे वास्ते दुआवां भी कोई नहीं करदा नी अम्मा जिदन दी छड्ड के गई है उदन दे सारे वेड़े सुंजे हो गए साडे वेड़े सुंजे हो गए हज़रात तवज्जो फरमाया जे जिन्हां दी मावां छड्ड जाण जिन्हां दी मावां दागे मुफारकत दे जाण उन्हां नूं ना दिने चैन आउंदा ना राती चैन आउंदा है अपनी मां नूं दुख दर्द सुणांदे ने अपनी मां दे नाल कबर ते बैठ के गल्लां करदे ने आंदे ने नी अम्मा कोई साडे वास्ते बुढ़े हाथ चुकण वाला नहीं रहा साडे वास्ते दुआवां करने वाला लंबे लंबे सजदे करने वाला साडे खाने दा ख्याल करने वाला साडियां इज्जतां दा ख्याल करने वाला अम्मा कोई नहीं रहा अम्मा साडे दुख वंडाण वाला कोई नहीं रहा अम्मा साडे दर्द वंडाण वाला कोई नहीं रहा अम्मा सानू सीने लाण वाला कोई नहीं रहा साडा प्यार नाल मुंह मत्था चुम्मण वाला कोई नहीं रहा दुनिया वालियो जदों मां चली जाए जदों राती घर आई दे कम कार तो बच्चे घर आन अपनी मेहनत मजदूरी करके घर आन या कोई अमीर कबीर भी घर आवे जदों दरवाजा खड़काई दे अगर मां वेड़े विच ना आवे दुनिया वाले कलेजे नूं हथ पै जांदा है वो कलेजा चिर जांदा है दुनिया वाले जड़ी मां पहले हाथ चुक के दुआवां करदी रही है जदों मां नजर ना आए मैं 80-80 साल दे बाबे भी रोंदे वेखे ने मैं वडेरे भी रोंदे वेखे मैं जवान भी रोंदे वेखे मैं बच्चे भी रोंदे वेखे जदों मां नजर ना आए जदों मां दा चेहरा नजर ना आए दुनिया वालियों लोकी डीका मार मार के रोंदे ने लोकी चीखा मार मार के रोंदे ने ते रो के आंदे ने अम्मा जदों घर आए आ सानू जोजा ने पूछिया की कमा के ले आंदा ई सानू भरावां पूछिया जी की कमाया ई सानू पुत्तरां पूछिया अब्बा साडे वास्ते की लेके आया है सानू धीआं ने पूछिया है बाबा मेरे वास्ते की ले आंदा है पर जदों मां जवान होवे या मां वडेरी होवे जदों मां वेड़े विच बैठी होवे जदों पुत्तर वेड़े दा बूहा लंघदा है ते मां पहला सवाल करदी है वे सुबह दा जाना है राती घर आउणा है वे पुत्तरा खाना भी खादा है कि नहीं खादा वे पुत्तरा रोटी खादी है कि नहीं खादी मुंह मत्था चुमदी है ते चुमकी आंदी है जिथे साडा ख्याल करना है उथे अपनी सेहत का भी ख्याल करया कर जिथे साडे वास्ते मेहनत करना है उथे अपनी सेहत का ख्याल करया कर हज़रात जदों मावां चलियां जान इहो जे सवाल कोई नहीं करदा एडा प्यार कोई नहीं करदा एडी मुहब्बत कोई नहीं करदा इस वास्ते शायर आंदा है कि मां वर्गी दुनिया ते ठंडड़ी छा नहीं ओनू पुछो जिस दे सिर ते मां नहीं हाँ मां वर्गी दुनिया ते ठंडड़ी छा
نہیں اونوں پوچھو جس دے سر تے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈیڑی چھا چھا نہیں اے ماوا چلیے جان تے پتہ لگدا ہے اے جدوں داغ دے جان جدوں چھڈ جاندیاں نے ادو پتہ لگتا ہے ہن میرے واسطے دعا کرنے والا کوئی نہیں رہا حضرات میرے نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی دائیا جنہ دا نام سیدہ حلیمہ سعدیہ ہے سیدہ حلیمہ میرے نبی نو ملن واسطے آئیاں جدو آپ مکے وچ داخل ہوئیاں تے آپ نے آ کے لوکاں نو آکھیا کہ میں محمد عربی نو ملنا ہے ایک وڈیری جئی مائی ہووے جدے کھلویا پیچھا جنل چلیا بھی نہیں جا رہا بڑھا پیدا عالم ہے کہ مائی کھلو چلیا بھی نہیں جا رہا مائی آپ اپنے اسا دے نال کمب دیئے ڈگ دیئے ٹر دیئے چلیا نہیں جاندا سرکار نو ملن واسطے آئی تے لوکاں نو پوچھ دیئے اینا محمد اینا محمد لوگ محمد عربی کتھے نے لوکاں نے آکھیا نہیں اماں تو کی کرنا ہے تے مائی بول کے آندی ہے میں اس محمد کریم دی ماما میں او دی ماما میں ملن واسطے آئی ہاں لوکاں نے بڑے مینے مارے لوکاں آکھیا نہیں اماں تو وڈیری ہو گئی ہے اماں او تے آمینہ دا پتر ہے عبداللہ دا نور نظر ہے او تیرا پتر تے نہیں او دی ماں دا تے انتقال ہو گیا ہے او دے تے پیو دا بھی انتقال ہو گیا ہے او تیرا پتر نہیں اماں نے آکھیا منو ایک باری پھڑ کے لے جاؤ منو میرے پتر کو لے جاؤ تو انہوں پتہ لگ جائے گا میں کون لوکی پکڑ کے سیدہ حلیمہ نو سرکار دی بارگاہ ول لے کے جا رہے دنیا والیو دل پھٹ جائے گا کلیجہ چر جائے گا جدو میرے کملی والے نے اپنی وڈیری ماں نو آندیا ویکھیا اپنی رضائی ماں نو آندیا ویکھیا اپنی دائیا نو آندیا ویکھیا سرکار اپنی جگہ تو کھڑے ہو گئے میرے آقا نے کھلو کے استقبال کیتا جدو مائی قریب آئی میرے کملی والے نے اپنے موڑیاں دی چادر نو پکڑیا اینج کر کے اتار کے تھلے بچھایا ہے اپنے ہتھاں دے نال میرے آقا نے چادر بچھائی جدو چادر بچھا لئی ہے سرکار عرض کر دنی اماں ایتھے بے جاؤ مسلمانوں اے کیڑی چادر ہے جدے وچ اللہ دی وحی دا بھی نزول ہے اے کیڑے موڑیاں تے میں جڑا نبیاں دے تاجدار دے کندے نے سرکار نے چادر نو تھلے بچھایا اے او چادر ہے جڑی اس جسم نہ لگی ہے جدے جسم نال کوئی چیز لگ جے جہنم نہیں جا سکدی سرکار نے چادر تھلے بچھائی تے ماں نو اُتے بٹھایا سرکار ماں دے نال گلاں کر دے نے میرے آقا ماں نال گلاں کر دے نے ماں بھی روندی ہے تے میرے نبی بھی روندے نے ماں بھی روندی ہے تے میرے نبی بھی روندے نے او لوکو ماں بھی روندی ہے او میرے نبی بھی روندے نے میرے نبی دی آنکھاں جی آنسو آئے نے میرے آقا فرمایا عرض کی دی اماں ذرا جلدی آ جایا کرو اماں کدی کدی منو مل جایا کرو میں محمد دا بھی دل کر دے میں تے زمانے دے دکھ وڈان آیا میں تے یتیماں نو سینے نال لان آیا اماں جنہ دا کوئی نہیں میں تے انہاں نو بھی سینے نال لان آیا اماں پر میرا بھی دل کر دے کوئی تے ہووے جڑی محمد نو بھی پتر کہہ کے بلائے محمد اپنے دکھ اپنی ماں نال ونڈ لیا کرے اما حلیمہ نے پانی منگیا ماں نو اوے توے کرنے والے ہو ماں نو گسے دیاں نظراں نال ویکھن والے ہو ماں دے نال سخت لہجے چ کلام کرنے والے ہو
ویکھو میرے نبی دی سیرت کڈی سونی ہے، میرے نبی دی کردار کڈا حسین ہے۔ ماں نے پانی منگیا، میرے آقا اٹھ کے پانی لین آپ چلے گئے، حضور نے پیالہ پھڑیا تے پانی لین جا رہے، صحابہ دیاں چیخاں نکل گئیاں، عرض کردے نے آقا غلام موجود نے، آقا تسی سانو آڈر لاؤ پانی اسی لے آنے ہاں۔ میرے آقا فرمایا صحابہ دھیان نال سن لو، اے تہاڈا حق نہیں، اے محمد دا حق ہے۔ فرمایا تہاڈا حق نہیں، میں محمد دا حق ہے۔ آپ نے پانی پلایا۔ حضرات کوئی پتھر دا دل نہ ہوئے جدی اکھ چ آنسو نہ آوے، پتھر دیاں اکھاں نہ ہون۔ حضور نے پانی پلایا، بڑھاپے دا اے عالم ہے کہ آپ دے انہاں دوواں جگہ تو پانی باہر نکلیا، سرکار نے یہ دلہ والے گورے گورے ہتھاں دے نال پانی انج کر کے صاف کیتا۔ اما حلیمہ نے نبی پاک دا سر انور اپنی جھولی چ رکھیا تے حضور دے وال واللیل دی زلفاں سوار دیاں نے تے نالے متھا چومدیاں نے۔ صحابہ ویکھ کے روح لگ پئے، کڈا حسین منظر ہے۔ سرکار اپنی ماں نال پیار کر رہے، کائنات دی رحمت اپنی ماں نال محبت کر رہی، حضور گلاں کردے نے تے ماں اگوں سندی ہے، ماں گلاں کردی تے حضور سندے نے۔ سرکار ماں دے نال لاڈ کردے نے پے، سرکار ماں دے نال محبت کردے نے پے تے تائیوں تے شاعر آندا ہے کہ ماں ورگی دنیا تے ٹھنڈیڑی چھاں نہیں، اونوں پوچھو جس دے سر تے ماں نہیں، ہاں ماں ورگی دنیا تے مٹھڑی چھاں چھاں نہیں۔ جدو وڈیری جی مائی اٹھ کے گئی نا جیسے آپ عرض کر دیں آقا اے بختہ والی مائی کون سی جنہوں تسا نے اپنی چادر عطا کی تھی؟ اس مائی نے تھوڑا سر انور اپنی جھولی چ رکھیا، تھوڑے نال پیار کیتا۔ میرے آقا دیاں اکھاں چ موٹے موٹے آنسو آئے تے میرے آقا نے فرمایا صحابہ دھیان نہ سن لیا جے، اے میری رضائی ماں ہے جدا نام سیدہ حلیمہ سعدیہ ہے۔ ایمانداری نے دسیا جے جیڑی ماں پرورش کرے یا جیڑی ماں پالے، جیڑی ماں دائیا ہوئے، رضائی ماں ہوئے، مسلمانوں او دا تے ایڈا اچھا شان ہے کہ میرے نبی اپنے موڈے دی چادر عطا کر دینے تے جیڑی ماں نے جنم دیتا ہوئے اس ماں دا کڈا اچھا مقام ہوئے گا۔ سارے کہو نا یار سبحان اللہ۔ میرے نبی دی امی واسطے ایک مرتبہ بادو چوک کے کہو ذرا سبحان اللہ۔ جدا جدا بادو سلامت ہے اینڈ کر کے سیدہ آمینہ واسطے تو میں بادو چوک کے بولے ذرا سبحان اللہ۔ ہاں کسے دی ماں آکھے میں چودھری دی ماں ماں، کسے دی ماں آکھے میں ایم پی اے تے ایم این اے دی ماں ماں، کسے دی ماں آکھے میں عالم تے مفتی تے قاری تے محدث تے فقیہ تے مفسر دی ماں ماں، پر صدقے جاواں جدو قیامت دا میدان ہوئے گا سیدہ آمینہ کہن دیاں توجہ نال سنو میں او دی ماں ماں جڑا نبیاں دا بادشاہ تے تاجدار بن کے آیا ہے۔ جی اس ماں دا کی مقام ہوئے گا جدے پتر دا نام محمد ہوئے؟ سارے بولو نا یار، جدے پتر دا نام محمد عربی ہوئے اس ماں دا کی مقام ہوئے گا؟ اس ماں دی کتنی اچھی شان ہوئے گی۔ اس واتے تے شاعر آندا ہے کہ ماواں بڑیاں ہویاں جہان اندر کملی والے دی ماں ورگی ماں کوئی نہیں، باپ دنیا تے ہوئے نے بہت یاروں ہو پر محمد دے باپ ورگا باپ کوئی نہیں۔ باپ دنیا تے ہوئے نے بہت یاروں پر محمد دے باپ ورگا باپ کوئی نہیں۔ حضرات اسی چونکہ مسافر لوگ ہیں، آج تواڈے شہر وچ آئے ہیں، کل کتے اور جگہ تے تقریر ہوے گی، پرسوں کتے اور جگہ تے، اکثر اسی طرح سفر کردیاں میرا دن گزردے نے۔
صبح شام سفر وچ گزردے نے حضور دے ذکر وچ گزردے نے حضرات میں اکثر ویکھیا مینوں او رات بڑی یاد ہے شدت دی سردی اور اتنی سردی کہ دھند اتنی زیادہ کہ گلی چ کوئی چیز نظر نہیں آ رہی میں ایک جگہ تو تقریر کر کے گھر آ رہا سا مسافرہ مجبوری سی گھر پہنچنا سی میں گھر پہنچیا اجے گلی وچ اسی گڈی کیتی تے ساڈے ہمسائے نے او وڈیری دی ماں ہے بڈڑی دی ماں تے میں ویکھیا کہ او دروازے دے وچ بیٹھیاں نے تے میں فوری نہ گڈی تو باہر نکلیا تے میں پریشان ہو گیا میں کہ پتہ نہیں رات دے 2-2:30 بجے نے تے اللہ خیر کرے اماں جی دا بوہا بھی کھلیا تے آپ بھی باہر بیٹھیاں نے پتہ نہیں کی گل ہے اتنی سردی ہے کہ میں جوان ہون دے ناتے اسی گڈی وچ بھی ہیٹر لگا کے بیٹھے ہاں جوان ہاں تے اسی گڈی وچ ہیٹر لگایا ہے لیکن سردی دی شدت اتنی زیادہ ہے کہ پھر بھی سردی فیل ہو رہی گرم کپڑے پائے نے تے ماں نے ایک بکل جی ماری ہے تے باہر بیٹھی ہے میں کہ خیر ہوے صحیح میں نکل کے نہ فوری گڈی تو باہر تے میں ماں جی دے کول گیا تے میں جا کے آکھیا میں کہ اماں جی خیر ہے رات دے 2:30 بجے نے تسی ایتھے باہر کیوں بیٹھ رہے ہو خیر تے ہے نا سارا کچھ ٹھیک ہے تسی ساڈے ہمسائے ہو تے ہمسایاں دے حق بڑے ہوندے نے کوئی اگر حکم ہے کوئی گل ہے کوئی پریشانی ہے تے دسو کی گل ہے تے شکرگڑھ وچ رہنے والے مائی دیاں اکھاں وچ موٹے موٹے آنسو مائی آپ بھی رو پئی تے مینوں بھی روا دیتا مائی کہن لگی کاری جی ہو جے میرا نکا کام تو نہیں نہ آیا اجے بسترے مکمل نہیں ہوئے میں سارے بستر چیک کیتے نے اجے وہ نکا نہیں آیا تے کاری جی اگے تے کدی اتنی لیٹ نہیں ہوئی اگے تے جلدی آ جاندا سی تے میں بڑا تے باپ نو بھی کیا فون کرو آیا نہیں پتہ کرو لیٹ کیوں ہو گیا ہے آیا نہیں حضرات اس ماں دا کی حال ہوئے گا حضرات رات نو ماواں اڈیک دیاں نے جنی دیر تک پتر کارنا نہ آجے ماں دے دل نو سکون نہیں ہوندا ماں دے دل نو قرار نہیں ہوندا اے تسی جتنے بھی بندے تشریف فرماؤ نا میں ایک جگہ تے عظمت والدین تے تقریر کی تھی علامہ عدیر صاحب تے 80 سال دا بابا آپ اولاداں والا دوتریاں پوتریاں والا وہ بابا چیخا مار کے رون لگ پیا انہیں گلے نہ مینوں لگایا تے میں پوچھیا میں کہ بابا جی کوئی زندگی دی خواہش بھی نہیں پوری ہوئی یا کہ اولاد نہ فرمانے پتر آنکھیں نہیں لگ دے کی گل ہے بابا جی کیوں ایڈے درد نہ رو رہے ہو تے بابا کہنے لگا کاری صاحب نہیں رب دیا دتا سارا کچھ ہی ہے میں گڈیاں بھی نے کاراں بھی نے کوٹھیاں بھی نے بنگلے بھی نے پتر بھی بڑے چنگے نے اے دوترے پوترے میرے سارے ہی بڑے چنگے نے میں آنکھیں میرے لگ دے نے میرے نال اونچی گل بھی نہیں کر دے تے میں کہ بابا جی روئے کیوں مو تے بابا کہنے لگا کاری صاحب آج سارا کچھ ہی ہے آج کدی ماں ہوئے نا آج کدی ماں ہوئے میری ماں نے غربت دے بڑے دن ویکھے ساڈی ماں نے وہ دن بھی ویکھے نے کہ جدو ماں دے کول کپڑے پان واسطے اتنے پیسے نہیں سن ہوندے شلوار ہو رنگ دی کمیز تے چادر ہو رنگ دی لیکن ساڈی ماں اے تو ہی نہیں سی کر دی ساڈی ماں پریشان نہیں سی ہوندی تے اج دل کردا ہے کہ اللہ دا دتا سارا کچھ یہ کاش کدی اج ماں ہوے نا تے میں ماں دے موڈیاں تے اج نویں چادر اوڑھ کے لیا کے پوچھاں اماں جی کسی اور چیز دی لوڑ ہے اماں جی کسی اور چیز دی ضرورت ہے تے بابا بڑے درد نال روندا تے رو کے آندا لگیاں والے او یارو چپ نہیں جے کر دے تے بھاویں دئیے لکھ ڈلا سے ٹر جاونے اے محبوب جنا دے او دسو جاونے کیڑے اے پا واسے دنیا دی جیڑی مرضی پوسٹ تے چلا جائے نا علامہ عدیر صاحب آپ گواہی دیو گے حافظ جی قاری صاحب پیر جی اے سانو سارے ہی آندے اندر ہونا لوکاں ہاتھ بھی چومنے پیراں وچ بھی ڈگنے دعاواں بھی کرانیاں بڑے پیار نہ بولنے اے چودھری برادران بیٹھے نے چودھری صاحب جنہاں دی والدہ دا اج ختم ہے انہاں نو لوکاں نے چودھری صاحب بھی کہنا ہے عزت نہ بلانا ہے پیار نہ بلانا ہے
لیکن وہ ماں ہی ہوندی ہے جڑی بالکل پیار نہ کہندی ہے وی عدیل تو کدوں آنا ہے، وی عمر تو کدوں آنا ہے بے شجاعت تو اجے تک نہیں آیا؟ جڑی اس بلان چ لذت ہے نا، جڑا اس بلان چ پیار ہے نا، جڑا اس بلان چ لطف ہے نا، وہ نہ پیر اخوان چ نہ چودھری اخوان چ نہ عالم تے نہ مفتی تے کوئی اخوان چ نہیں، جتے پیار نال او بلا کے آندی ہے نا میں عمر تیرے ورگا تے مینوں کوئی بھی نہیں لگدا ہے، تیرے ورگا تے کوئی نہیں لگدا۔ حضرات انہاں وڈیریاں دی قدر کرو، جدوں چلے جاندے نے نا تے انہاں ورگا دوبارہ کوئی نہیں تے لبدا، ہاں نہیں لبدا۔ کائنات دیاں ساریاں نعمتاں ایک پاسے، ماں پیو دا سر تے ہونا ایک پاسے، ماں پیو کچھ بھی نہ کرن، پیو کچھ بھی نہ کما کے لے آئے، جدو پیو ہوندا ہے تے بڑا آسرا ہوندا ہے۔ کچھ ہی بولو نا یار، پردے چ میری ماما بھیڑاں سندیاں نے پیاں، انہاں نوں پوچھو جدو پیو دی چار پائی اٹھدی ہے تے تیاں تے کی گزردی ہے؟ اے وڈیرے بابے بیٹھے نے، شالا کسے دا پیو انج نہ جدائیاں پا کے جائے، جدو چار پائی چکن دا ویلا آوندا ہے نا مسجد چ اعلان ہوندا ہے کہ بھئی چار پائی اٹھائی جا رہی ہے، جنہیں جنہیں جنازہ پڑھنا آ جاؤ، تے اے وڈے وڈیرے ساڈے چٹیاں داڑیاں لے بابے کہندے نے بیٹیوں ماؤں بہنوں اگوں پراں ہو جاؤ، چار پائی چکن دا ویلا آ گیا ہے۔ تے جڑیاں تیاں ہوندیاں نے نا وہ چار پائی دے پاوے پکڑ لیندیاں نے ہیں، تے چار پائی دے پاوے پکڑ کی کہندیاں نے ایک باری ذرا چار پائی تھلے رکھو، میرے ابو نے ہن جانا تے واپس نہیں آنا، میرے ابو چلے گئے تے دوبارہ نظر نہیں آنا۔ روندے نے، ماں جاندی ہے تے رو کے چار پائی نو کہندیاں نے ایک باری چار پائی تھلے رکھو، انہاں جانا تے انہاں واپس نہیں آنا۔ میاں صاحب فرماندے نے فجری ویلے بول نکولے، فجری ویلے اے بول نکولے تے تو بول غمادی بولی نا وس تیرے تے نا وس میرے، اج لکھیا پہ گیا اے جو جولی جنہ دیاں ماما چلیاں جان چار پائی نو پکڑ لیندیاں نے، رو کے آندیاں نے ایک باری ماں دا چہرہ دوبارہ ویکھ لین دیو، جنہ دا بابا چلا جائے اوتھیاں سسرال اچھی گل نہیں کردیاں، اپنے گھر اچھی نہیں بول دیاں، جنہ دا پیو نہ آوے دکھ درد برداشت کر دیاں نے، اوکھا بارہ ویلا برداشت کر دیاں نے، پر اچھی گل نہیں کر دیاں، اوکھا بارہ ویلا بھی برداشت کر دیاں نے۔ میں ویکھیا ایک بیٹی جدے دے سسرال والے بڑا ظلم کر دے نے، بڑا جبر کر دے نے، اتنا ماریا مار مار کے فالج کر دیتا۔ ساڈے ہمسائے نے جدو بیٹی گھر آئی مینوں پتہ لگیا، میں پتہ لین گیا پردے دی اندر، میں ماں نو پوچھیا کہ تساں دھی دا مگر جا کے پتہ ہی نہیں لیا، انہاں اتنا ظلم کیتا، ساڈی بہن نو فالج ہو گیا، انہاں اینا ماریا بڑا ظلم کیتا، انہیں تانوں دسیا نہیں۔ تے ماں دیاں اکھاں چ آنسو آئے تے رو کے آندی ہے قاری صاحب او دا پیو کوئی نہیں، انہیں سانو دسیا ہی کوئی نہیں، انہیں ساڈے نال گل کوئی نہیں کیتی، او تے دکھ برداشت کر دی رہی، او تے پریشانیاں برداشت کر دی رہی، تے جدو پوچھیا ہے تے انہیں آکھیا ہے میرے ابو ہوندے تے میں دس دی، میرے بابا ہوندے تے میرے مگر آ جاندے، میرے ابا جی ہوندے تے میرے مگر آ جاندے۔ مسلمانوں انہاں دی قدر کر لو، اے سر تے ہون انہاں دیاں دعاواں رب دا عرش بھی کراس کر جاندیاں نے، انہاں دیاں دعاواں رب دے عرش نو بھی ماں باپ دی دعا ہلا دیندی۔ آخری الفاظ بلا رہے ہیں، انہاں دیاں دعاواں رب دا عرش کراس کر دیاں نے، رب دے عرش نو ماں دی دعا ہلا دیندی ہے اور ہلا کے دعا قبول ہو جاندی۔ بلکہ حضرت موسیٰ علیہ السلام آپ ہی کوہ طور تے جان دے نے، جدو ماں نہ ہوئے تو کوہ طور تو رب دی آواز بھی آوندی، موسیٰ ہن سنبھل کے آنا، پیچھے ماں دیاں دعاواں کوئی نہیں، پیچھے ماں دعا کرنے والی نہیں، ماں ہوئے
تے ماں دی دعا دا بڑا ماں دی دعا تے ڈھال ہوندی ماں دی دعا تے توجہ کرو بھائی ماں دی دعا تے ڈھال ہے ڈھال جڑی مصیبتاں دے اگے ڈھال بن کے کھڑی ہو جاندی جدوں ماں تے پیو ٹر جاننا تے مصیبتاں دے دروازے کھل جاندے نے پریشانیاں آلام مجبوریاں دے دروازے کھل جاندے نے میں ہاتھ جوڑ کے انہاں مجمع اتنی عرض کراں گا کہ جنہ دے والدین حیات نے انہاں دی قدر کرو تے جنہ دے چلے گئے نے انہاں دی قبراں نو بھولنا نہیں ہاں میرے آقا نے فرمایا جدوں نیک اولاد انج کر کے ہاتھ چک کے اپنے ماں پیو واسطے دعا کر دی ہے نا اللہ رب العالمین انہاں دے والدین نو انہاں دی قبراں نو اللہ جنت بنا دیندا ہے اللہ انہاں دی قبراں نو جنت بناندا ہے کیوں کہ اسی کھانے بھی مصطفیٰ داواں تے اسی پینے بھی مصطفیٰ داواں تے مصطفیٰ دے بوبے تو سانو سبق ملیا ہے کہ ماں باپ دا ادب کریے تے رب بھی راضی ہوندا ہے تے رب دا رسول بھی راضی ہوندا ہے آؤ اسی مل کے کہہ لئیے صدا بسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ صدا بسیدہ روے تیرا دوارا یا بھائی اس بندے نو دعوت ہے جڑا میرے نبی دا لنگر کھاندا ہے جے کسے چودھری چیمے چٹھے دے لنگر تے پلدا او دے نال گل نہیں جڑا نبی پاک دا لنگر کھاندا ایک مرتبہ ذرا انج کر کے ہاتھ بلند کرو جڑا نہیں نہ چکدا نال والا بندہ تھوڑا جہا آسرا کرواؤ اے نہیں اے کوئی طریقہ نہیں ہاتھ چکن دا اپنے نبی دے نام تے ایک مرتبہ ذرا انج کر کے ایک باری جویں الیکشن دی کمپین چ لوکی دنیا داراں واسطے ہاتھ چکدے نے نا تسی اپنے نبی واسطے انج کر کے ہاتھ چک کے کہنا ہے صدا وسیدہ روے تیرا دوارا لا صدا وسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندا غریباں دا گزارا لا جتھے ہندا غریباں دا گزارا یا ان لفظات اختتام کر رہے ہیں کہ جویں ماں تے باپ نو ساڈے کپڑیاں دے ناپ بھی پتہ ہوندے نے جُتیاں دے ناپ بھی پتہ ہوندے نے ماں بازار جاندی ہے تے بغیر پوچھن تو ہی ساڈے واسطے اچھے تو اچھے کپڑے لے آوندی ہے اچھی تو اچھی جوتا خرید کے لے آندی ہے گھڑیاں خرید کے لے آندی ہے دنیا دی نعمتاں لے آ کے ماں پیراں چ رکھدی ہے تے اگر دل کردا ہے نا دل نو کدی سکون آوے سکون دی اگر لوڑ ہے بھائی ایک منٹ بھائی اے آخری باتاں نے توجہ نہ سن لو اگر تھوڑا دل کردا ہے نا کہ دل نو سکون آئے تے کدی اپنی ماں نو بازار لے کے جانا تے ماں دے اوتے انج کر کے چادر اوڑھنا تے اپنے باپ دے پیراں چ جوتا اپنے ہاتھ نال پہنانا جویں بچپن چ مینوں تینوں نہیں پہناندے رہے انجی انہاں دے پیراں چ وڈیرے باپ دے پیراں چ انج کر کے جوتا رکھنا قسم پیدا کرنے والے دی کدی اودوں سوچی تیرے دل نو کتنا کو سکون ہوندا ہے کتنا کو قرار ہوندا ہے کدی سوچنا ہاں ایک کدی خیال کرنا کہ دنیا دے اندر انسان دا جڑا سب تو پہلا سکون ہوندا ہے نا او ماں دا وجود ہوندا ہے تے دنیا دی سب تو پہلی ماں انسان دی ڈاکٹر دی ماں ہوندی جڑی انج متھے تے ہاتھ رکھدی تے پتہ لگ جاندا بخار ہے کہ نہیں ہاں وہ سب تو پہلی ڈاکٹر ماں ہوندی ہے اس ماں نو بھولنا نہیں جڑی آپ تے گلے تے سونا برداشت کر دی ہے لیکن پتر نو گلے تے سونا بھی برداشت نہیں کر دی اللہ اکبر کبیرہ دعا یہ ہے کہ اللہ کریم چودھری برادران انہاں دی والدہ اللہ کریم انہاں دی قبر تے رحمت دا نزول فرمائے اللہ کریم اس اہتمام نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے میرا آنا علماء دا مشائخ دا آنا اللہ کریم اپنی بارگاہ دے اندر انہاں نو شرف قبولیت عطا فرمائے تمام اہتمام و انصرام اللہ اپنی بارگاہ قبول فرمائے دعا یہ ہے کہ صدا بہار دمی اس باغے کدی خزانہ آوے ہومن فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے
اللہ کریم جتنے آئے ہو توڑے دل دیاں دعاواں نو مراداں نو التجاواں نو اپنی بارگاہ وچ قبول فرمائے